ابو بکر آقا نے فرمایا چندہ لاؤ، عمر بھی آیا، عمر بڑا مسکرا رہا تھا، ابو بکر کے اکاؤنٹ تو پہلے سالی ہو گئے، آج بازی لے جاؤں گا۔ ابو بکر بھی مال لائے، عمر لائے، فرمایا عمر کتنا لائے؟ فرمایا یا رسول اللہ آدھا گھر چھوڑا ہے، آدھا لے کر آیا ہوں، کچھ گھر چھوڑا ہے، کچھ لے کر آیا ہوں۔ آقا نے ابو بکر اپنے یار سے پوچھا ابو بکر تم سنو؟ فرمایا اس کا نام اور آپ کا نام گھر چھوڑ کے آیا ہوں، باقی سارا ابو بکر اس نبی دا جنوں نے، ابو بکر اس نبی دا جنوں نے، ابو بکر ارشد دل دا سکون، ابو بکر مومن دے دل دا سکون، ابو بکر سنی دے دل دا سکون، ابو بکر تے سمے کن فایا کون، ابو بکر امت دا خیر مکرم، ابو بکر اہدے صداقت بنائے۔ اپنی آواز میں بولے عقیدہ سن کر ابو بکر اے اللہ